امی جی، پرانے وقتاں دی گل آ۔ ہاں جی۔ کچے مکان ہوندے سی۔ ہاں جی۔ کچیاں چھتاں ہوندیاں سیگیاں۔ ہاں جی۔ بارشاں ہونیاں تے امی چھتاں چو جانیاں۔ ہاں جی پت، ایداں ای سی۔ گھر دے برتن جنے وی ہوندے سی، کسے نکر چ رکھ، کسے جگہ تے رکھ۔ ہاں جی۔ اوتھوں کوئی چھت چوئی آ، اوتھے برتن رکھیا۔ ہاں جی۔ کتے جگ رکھ، کتے گلاس رکھ، کتے تاویا رکھ، ہاں جی، کتے دیگچی رکھ، کتے پراتاں تھال رکھ۔ کتے پراتاں تے تھال رکھ۔ لیکن آہ چھتاں لیک کردیاں رہنیاں تے پوری رات ایداں ای نا بس نس بھجائی جیہی گزرنی۔ ہاں جی، ہاں جی۔ امی، صبح اٹھنا تے پانی گھراں دے وچ پیا ہونا نا۔ ہاں جی، ہاں جی۔ تے محلے دے نیانیاں نے آ جانا، لوکاں نے آ جانا، بالٹیاں بھر بھر کے، تاویے بھر بھر کے تے پانی گھراں چوں باہر کڈھنا، سامان چکنا وی وچاریاں دے گھر چ پانی پے گیا۔ ہاں جی، ہاں جی۔ نیویں مکان ہوندے سی، ہاں جی، ہاں۔ سوچاں اچیاں ہوندیاں سی۔ اچیاں ہوندیاں سی۔ وقت بدل گیا امی جی۔ بدل گیا پت۔ اودوں جے مکان کچے ہوندے سی نا، جی۔ بارش پیندی ہوندی سیگی تے پت اک دوئے دا خیال رکھدے سی، اوہ فلانا گھر وا، کتے اودھر پانی تے نہیں پے گیا۔ ہائے۔ گلیاں دے وچ پانی آ جانا، ایرڑے پانی کھڑے ہونا تے نالیاں کچیاں ہوندیاں سیگیاں، اوہ پانی کڈھنے، اک دوئے نوں جا کے دیکھنا، کسے دے گھر پانی تے نہیں پے گیا، کسے دے دانے بھج جانے، اوہ چک چک کے بورے پراں نوں کرنے تے اک دوئے دا پت احساس کردے سیگے۔ فیر ساری رات اوہناں نے پانی کڈھنا اکٹھے ہو کے، کدی اودھروں دیکھنا، سارے محلے دے وچ بخت بن جانا، اک دوئے نوں پت ضرور دیکھدے سیگے۔ امی جی، ہن نا وقت بدل گیا۔ ہاں جی۔ اودوں کچے مکان سی، ہاں جی، تے پکیاں سوچاں سی۔ پکیاں سوچاں۔ نیویں مکان سی تے وڈیاں سوچاں سیگیاں۔ ہاں جی، ہاں جی۔ ہن اللہ تعالیٰ نے دیکھو پکے مکان وی بنا دتے۔ ہاں جی۔ امی، دنیا دی اوہ نعمت دے دتی جیہڑی کدی سوچیا وی نہیں سیگا۔ سوچیا وی نہیں سی۔ اللہ تعالیٰ نے اوس چیز نال نوازتا، ہاں جی، جیہدا کدی خواباں دے وچ وی سوچدے ہوندے سی، آہ چیز ساڈے گھر وی ہوؤگی۔ ہاں۔ تے لیکن امی، انسان رجدا نہیں ہیگا۔ رجدا نہیں، اخلاق سیگا اودوں۔ ہاں جی۔ دنیا دا پیار سیگا۔ کی ونڈدے سیگے؟ پھلیاں ونڈدے سیگے۔ بالکل ایداں سی۔ تے ایہہ نہیں سا، اتفاق ہوندا سی کہ جیہدی حد نہیں کوئی وی، اک دوئے دے دکھاں دے سانجھی ہوندے۔ امی جی، اک نوں تکلیف ہوندی سی نا، ہاں جی، ہاں جی، تے سمجھ لو کہ پورے محلے نوں، پورے پنڈ نوں، ہاں جی، ہاں جی۔ بلکہ مطلب جتھے جتھے تک، دور دور تک نا، کسے دے گھر دے وچ کوئی پانی پے گیا، چھت ڈگ گئی یا کوئی جانور مر گیا، ہاں جی، ہاں جی، تے امی دوراں دوراں توں رشتے داراں نے آنا، یار اوہدی مجھ ٹھنڈی ہو گئی آ، ہاں جی، ٹھنڈی۔ اوہدا جانور مر گیا، ہاں، اوہدا وچارے دا نقصان ہو گیا۔ ہاں جی، ہاں جی۔ جے کتے نھیری آنی، کنک ڈگ جانی، اوہدا نقصان ہو گیا۔ تے امی ساریاں نوں دکھ ہوندا سی، ہاں جی، تکلیف ہوندی سی، تے جے کوئی کامیاب ہوندا سی تے سارے اوہنوں مبارکاں دیندے سی۔ ہاں جی۔ تے اج کل امی جی، لوکی جیہڑا بندہ پریشان آ، اوہ تے بڑے خوش ہوندے آ کہ چنگا ہویا، ایہدے نال آہی ہویا۔ تے جے کوئی بندہ چار پیسے کما رہیا، اوہدی عزت آ، اوہدا نام آ، پہچان آ، تے سارے اوہدیاں لتاں کھچن تے ہوندے آ۔ فیر دوسری گل ایہہ آ کہ پت اک کسے دا نقصان ہو گیا یا کوئی فوت ہو گیا، اوہ وچارا جے ہسدا آ، اپنا دل پرے کردا آ، تے اک تونبا جتھوں توڑو، تے اوہ وی ہے نا، ڈاہلی جیہڑی آ، اوہدے وچوں وی پانی نکلدا آ۔ نکلدا ای نکلدا۔ تے جیہدا وچھڑ گیا، کوئی مر گیا، اوہنے رونا وی وچارے نے، فیر اپنا کم وی کرنا۔ جے اوہ ہسدا آ، اوہ دیکھو کداں دند کڈھے، ایہہ ہسدا کداں آ؟ جے اوہ روندا، لے، سارے مریاں والے ای آ، نہ کسے نوں پت رون دیندے آ، تے نہ ہسدے، حوصلہ افزائی نہیں۔ اگے مر جاندا سی کوئی تے ایداں گلاں چ لے لے کے چپ کراؤندے سی۔ چپ کراؤندے سی جی۔ سراں تے پیار دیندے سیگے، اک دوئے دے دکھاں دے سانجھی ہوندے سیگے۔ بس جی، گل ایہہ آ کہ اک دوسرے دا احساس کرو۔ اللہ پاک ساریاں نوں ہسدے وسدے رکھے۔ جیوندے رہو، ہسدے رہو، وسدے رہو، دعاواں چ یاد رکھیو۔ اللہ حافظ۔